بندہ دریا دی من تے روندا بیٹھا ہے۔ ہاڑ دی رت ہے، گرمی اپنے عروج تے، سورج بالکل تپدا پیا ہے، ریت تے بیٹھا ہے، ٹبے تے بیٹھا ہے، ریت نال کھیڈدا بیٹھا ہے تے ہسدا بیٹھا ہے۔ ارسلان بھائی، ریت نال کھیڈدا بیٹھا ہے تے ہسدا بیٹھا ہے۔ بیڑی توں ہک مسافر لتھا، بھج کے اوہدے کول آیا، اس آکھیا، یار، زندگی چ بڑے بڑے منظر ڈٹھن، بیڑے بڈدے ڈٹھن، قافلے پھٹدے ڈٹھن، بھیناں بھراواں کولوں جدا ہوندیاں ڈٹھیاں، بیلی بیلیاں کولوں جدا ہوندے ڈٹھن۔ زندگی دے وچ اینج دا منظر کدائیں وی نہیں ڈٹھا۔ سچی سچی دسیں، تیری اس حالت دا موجب کون ہے؟ رنا نہیں، ہس پیا۔ ہس کے اس مسافر دے رو ویکھ کے آہدا ہے کہ خوشحالیاں ہن، خوشحالیاں دا میرے سر تے سگھنا سایہ ہا۔ خوشحالیاں ہن، خوشحالیاں دا میرے سر تے سگھنا سایہ ہا۔ ہائی ہر کوئی سکدا کول میرے، او بختاں دا سرمایہ ہا۔ وت انج ہویا میری زندگی وچ ہک پار دا واسی آیا ہا۔